الحمد لله الذي وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون۔ مختصر اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ جنہاں نو آقا نال پیار ہے اچھی درود پڑھو صلی اللہ جنہاں مجمع ہجے آواز نہیں آئی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے صحبہ اور ساتھیوں میں الحمدللہ بہت ساری کتابوں کا مطالعہ کیتا ہے لیکن سب نالوں بڑی کتاب اللہ دا قرآن ہے کہ جدو میں قرآن پاک دیاں اور آدوانیاں کیتیاں اللہ دے قرآن نے اس بات کی گواہی اور شہادت دیتی ہے کہ تمام عبادات دا مرکہ تمام عبادات دا مجسمہ تمام عبادات دا لب لباب تمام عبادات دی مک تمام عبادات دا محور تمام عبادات دا مرکز تمام عبادات دی دکان تمام عبادات دی کان اگر اللہ نے او دی بنیاد رکھی ہے تے تقوی دی بنیاد رکھی ہے کس چیز دی بنیاد رکھی ہے رمضان المبارک دا مہینہ قریب ہے یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون کہتے اللہ پاک فرماتے نے یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کہتے اللہ فرماتے نے والباس التقوی ذالک کئی کہ تسی تقوی والا لباس پالو اے تو آڈے واسطے بہتر ہے وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَى کہ اگر تسی حج واسطے جاؤ یا عمرہ کرنے واسطے اللہ سن سارے لے جائے اچھی کہہ چڑھو آمین اللہ فرماتے نے ذات راہ نہ لے کے جاؤ اور بہتر ذات راہ او تہاڈے دلاں دا تقوی ہے بہتر ذات راہ کی ہے تہاڈے دلاں دا تقوی ہے گویا کہ تمام عبادات دا مرکہ مجسمہ لب لباب محور مرکز بنیاد صرف تقوی دی بنیاد ہے قرآن پاک پڑھ دے ہو اللہ مزید پڑھن دی توفیق عطا فرمائے اللہ دا قرآن ہے اللہ پاک فرماندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین اللہ پاک فرماندے نے اے جڑی کتاب ہے اے لا ریب ہے تے جدے سینے تے کتاب نازل ہوئے او دی پوری 63 سالہ زندگی گناہاں تو بے عیب ہے گناہاں تو منزہ گناہاں تو طاہر مطاہر کائنات اندر اگر کوئی صرف ذات ہے تے میرے محمد دی ذات ہے صلی اللہ علیہ وسلم اللہ پاک فرماندے نے ذالک الکتاب لا ریب فیہ اس قرآن پاک دے اندر اس یعنی کتاب دے اندر کسے قسم دا کوئی شک نہیں ھدی للمتقین جڑے لوگ متقین نے اللہ دے کولوں ڈر والے تقوی والے اللہ نے انہاں لوگاں واسطے اس قرآن دے اندر ہدایت رکھ چھڈیے آؤ نا پہ دوستو ساتھیو جدوں بندہ اپنے اللہ دے کولوں ڈر جاندا ہے تے جدوں ساڈے ذہن دے اندر اے بات موجود ہوئے گی کہ قیامت دا دن ہونا ہے اسا اپنے اللہ دی عدالت وچ کھڑے
کھڑیا ہو کے زندگی دے انگ انگ تے پیسے پیسے دا حساب اللہ دی عدالت وچ کھڑیا ہو کے دینا ہے. پھر دن بھی ساڈا اللہ دے بغاوت دے اندر نہیں گزرے گا تے رات بھی اللہ دے بغاوت دے اندر نہیں گزرے گی. اسی سومو صلات دے پابند ہو جاواں گے. لوگوں پنڈ والےو اج وجہ کی ہے نہ ہی تے سانو مرنا یاد ہے نہ ہی تے سانو رب دے سامنے کھڑا ہونا یاد ہے نہ ہی تے قبر دے اندر کوٹھلی یاد ہے. اے قبر دا ڈر اے میدان محشر دا ڈر اے موت دیاں سختیاں دا ڈر اور اللہ دی ذات دا ڈر اے جتنے بھی ڈر نے اج ساڈے ذہناں دے وچوں نکل چکے نے. اللہ پاک فرماندے نے اگر تسی میرے کولوں ڈرو گے انما ذالکم الشیطان یخوف اولیاءہ فلا تخافوہم وخافون ان کنتم مؤمنین. کہ جیڑا بندہ اپنے اللہ دے کولوں ڈردا ہے اللہ اس بندے دی زندگی دے اندر چہل پہل قیامت والے دن او بندہ جنت دا حقدار بن جائے گا. اللہ اکبر. ڈرنا صرف اللہ دے کولوں ہے. کدے کولوں ڈرنا ہے اچھی بولو اپنے اللہ دے کولوں. تے اگر کسی انسان دے کولوں ڈرو گے کہ اللہ دی ذات نال کی ہوئے گا شرک ہوئے گا. تے اللہ پاک فرماندے نے اے جڑا شیطان ہے ڈراندا ہے اپنے یاراں دے کولوں اپنے بیلیاں دے کولوں. ہن ڈر وی کئی قسم دے نے. اے شیطان کہندا ہے اگر تو فلانی قبر تے جائے گا اوتھے جا کے تو دانیاں سبیلا لائے گا یا نظر و نیازہ دے گا تیرے گھر دے اندر خیر نہیں دے آ سکدے. اے بڑے بڑے کاہن اے بڑے بڑے جادوگر اے جتنے بھی نے سارے دے سارے شیطان دے یار نے شیطان دے دوست نے. اللہ پاک فرماندے نے فلا تخافوہم تسی انہاں دے کولوں نہیں ڈرنا وخافون ان کنتم مؤمنین اگر تسی صحیح معنیاں دے اندر مومن ہو ایماندار ہو تے تسی ڈرنا ہے تے کدے کولوں ڈرنا ہے. او بولو تسی کدے کولوں ڈرنا ہے اللہ دے کولوں ڈرنا ہے. وخافون ان کنتم مؤمنین. اللہ پاک فرماندے نے میرے ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں تے چوکیدار بھی کوئی بٹھایا نہیں. پڑھو لا الہ الا اللہ. اللہ پاک فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کہ سونیا محبوبہ انہاں لوگاں نو اعلان کر کے کہہ دیو کہ جنہاں لوگاں نے اپنیاں جاناں تے ظلم کیتے 80 سال دی عمر ہے یا 100 سال دی عمر ہے ساری زندگی اپنے رب دیاں بغاوتاں کر کر کے گزریاں. کل عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ کہ اللہ دی رحمت نہ امید نہ ہویا جے. ان اللہ یغفر الذنوب جميعا بے شک اللہ دی ذات ہے معاف کرنے والی ذات ہے. اللہ پاک فرماتے نے میرے رحمت دا دریا وگدا او دریا وی بے بہا وگدا. کیا چھوڑو سبحان اللہ. اے اللہ اپنے بندیاں نو کہہ رہا ہے کہ میری رحمت دا دریا وگدا او دریا وی بے بہا وگدا. تے آؤ میرے بوئے تے آ کے بہ جاؤ میری رحمت لٹ کے لے جاؤ. تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون. اللہ پاک فرماندے نے او لوگ جڑے نرم تے گرم بستر چھڑ کے ادھی رات دا ٹائم ہوندا ہے اور رمضان دا مہینہ ہوئے یا غیر رمضان دا مہینہ ہوئے خوف و طمع خوف رکھ کے طمع رکھ کے طمع کیے کہ اللہ جنت مل جائے طمع کیے اللہ میں جنت حقدار بن جاواں.
ادھی رات نو اٹھدے نے اپنے اللہ دے کولوں دعاواں کردے نے آندے کی نے الذین یقولون ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار کہ سحری دے ٹائم اٹھ کے استغفار کرنے والے اپنے اللہ دے کولوں معافی منگن والے جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اللہ سانو سارے قرآن حدیث دے لڑ لائے اللہ سانو سب نو قرآن تے حدیث دا مطالعہ کرن دی توفیق عطا فرمائے توجہ جو میرے والے رکھے آجے آخری بات ہے جو لڑ لگیاں سو تر گئیاں مناظر سلام عبدالحق حقانی صاحب انہاں دی موجودگی دے اندر قاری کامران ساجد صاحب انہاں دی موجودگی دے اندر عثمان مجاہد صاحب عمر فاروق صاحب انہاں دی میں موجودگی دے اندر جس بات دا دوسرا حضرات دے سامنے اپنے میں خیالات دا اظہار کرنا چاہنا کہ جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اس نگر جس چاہتے پائے او گناہگار نہ رہیاں تا جس نے رو گردانی کیتے تے کام کیتے منمانی او کدے نہ پار سلامت گئیاں تے گھر کو ہویاں وچ پانی تے آؤ لوگو ٹکٹ خریدو یہی ساڑی دعوت ہے یہی ساڑا اعلان ہے آج دے اس پروگرام دا میرا یہی پیغام ہے کہ آؤ لوگو ٹکٹ خریدو تے کھڑا جہاز محمدی تے پھر نہ کہنا قبر نہ ہوئے تے سنو آواز محمدی اوہ سدھا رستہ سڑک محمدی تے میں کی گل سناواں اوہ سدھا رستہ سڑک محمدی تے میں کی گل سناواں قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چاواں